نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی شان اور مقام دے کیا گئے اللہ دے نبی علیہ السلام دے قومی یار حضرت علی پاک کو چلے گئے جا کے آگے علی اللہ نے تینوں بڑیاں شاناں دتیاں نے بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھنے والا علی نبی دے ہتھاں دے اندر تلبیت پانے والا علی نبی دے ہتھاں دے اندر جوان مار والا علی او بدر دا ہیرو علی او ہوتا ہیرو علی غزوہ خندق دا ہیرو علی میرے نبی علیہ السلام نے فرمایا علی دنیا میں بھی میرا ویر علی جنت اندر بھی میرا ویر علی ہر نبی کا جنت کے اندر ایک رفیق ہے علی تو جنت کے اندر میرا رفیق ہوئے گا حضرت ابو بکر و عمر آئے تے آگے آتے نے علی تسی بھی جوان ہو حضرت فاطمہ بھی جوان نے تے نبی پاک نال رشتے دی گل کر لو حضرت تیری دیاں اکھاں پڑھ رہیاں تے رو کے آندے نے اے شیخ کریم تہاڈا گانا مبارک میں گل کیویں کراں مینوں شرم آندی ہے میری ماں کوئی نہیں میرا باپ کوئی نہیں میرے رشتے کی گل کرنے والا کون ہے اور میں قربان جاواں حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہم کمال اللہ دی عزت دی قسم انہاں دا پیار محبت بڑھان والا اللہ ہے اونچی بولو کون ہے اس پیار نوں کوئی گھٹ کر سکدا دنیا جہان دے کتے کالے دل والے چاند کی طرف منہ کر کے بھونکتے رہن بکواس کرتے رہن کوئی چاند دی تاریاں دی روشنی چ کوئی فرق آ سکتا ہے چاند دی عزت اور شان مقام چ کوئی فرق آ سکتا ہے ابو بکر عمر فرماندے نے علی تیری امی جان کوئی نہیں تیرا ابو کوئی نہیں گھبرا نہ تیرا رشتہ لے کے اسی جاواں گے تو سبحان اللہ اور جنہوں نے اللہ نے والدین جیسی عظیم نعمت دی ہے قدر کرو فیصلہ بادیو پیدا کرنے والے رب دی قسم ہے ماں باپ نالوں بڑا ولی اللہ نے اولاد واسطے کو نہیں بنایا مستجاب الدعوات والدین دنیا کائنات دی جیڑی چیز چاہیے ماں دے پیراں نوں ہاتھ لا ماں نوں کہے اللہ دا ترلا مارے رب خالی موڑدا تے جنہاں کول ہے نہیں قدر کر لو قدر کر لو کیونکہ جدو ٹر جاتے نے پھر بندہ نکلا کے سر دے کے روندا ہے کاش میں ہور کر لیندا بعد اندر رون دا فائدہ کوئی نبی علیہ السلام نے فرمایا اس بندے کی دنیا آخرت برباد ہے جنہوں اللہ نے بڑھے ماں باپ دیتے کہ انہیں چنگے طریقے نال خدمت نہ کی چنگے طریقے نال خدمت کرتا ہے پر چنگے طریقے نال نہیں پوچھو نہ جنہاں دے والدین بچپن دے اندر ٹر گئے ہے جی آمینہ دے لاد دنیا کے آئے نے تے باپ کوئی نہیں تھوڑی جی عمر تے امی جان کے چلیاں گئیاں نے اللہ جنہاں دے والدین زندہ نے میرے سمیت تمام دے والدین نو صحت عطا فرما تے جنہاں دے امی ابو ٹر گئے اللہ انہاں دی قبراں نوں جنت دے ٹکڑے بنا کچھ کہہ دیو آمین پڑھیا کرو تحیات نا تحیات پڑھیا کرو رب ارحمہما کما ربیانی صغیرا باپ مرے اوے سر ننگا ہوے ایک ویر مرے اوے گنڈ خالی باپ مرے اوے سر ننگا ہوے ایک ویر مرن اوے گنڈ خالی ماں مرے اوے محمد اب کون کرے رکھوالی ویر ویران دے ترتیب ہوندے ایک ویر ویران بنا باپ سرا دے تاج محمد ایک نام ٹھنڈیاں چھاواں اونچیاں لمبیاں چیز
حضرت ابو بکر و عمر آئے آکے آدھے سونے سیدہ فاطمہ دے رشتے واسطے آئے تے علی دا رشتہ لے کے آئے. اللہ اکبر اللہ. میرے نبی فرماتے نے تہاڈا آنا مبارک ہوئے. پہلے میں اپنی دھی نال مشورہ بولو کی کرنا. میرے نبی علیہ السلام نالوں عقل مند انسان اللہ نے دنیا تے پیدا کیتا. ذہین میرے نبی نالوں اللہ نے دنیا تے پیدا کیتا. اپنی دھی نال مشورہ کرن جا رہے ہیں. واپیو سنیو اپنی بیٹیاں نال مشورہ کر لیا کرو ورنہ قیامت والے دن انہاں دھیاں دا حق ہوئے گا اس ظالم باپ دا گریبان ہوئے گا جنہیں اپنا نک رکھن واسطے اپنی دھی نوں دنیا دی جہنم اندر چھوڑ دیتا ہے. یاد رکھے بچی گھر بیٹھی بڈھی ہو جائے کبھی کسی مشرک نال نکاح نہ کرے. اللہ کی عزت کی قسم چنگے پڑے مواحد دی نسل قبر پرست بن جاتی ہے گھوڑا پرست بن جاتی ہے. کبھی بیٹی کا نکاح کسی مشرک سے بے نمازی نہ کرے. اللہ کے نبی فرماتے ہیں میں مشورہ کر رہا ہوں. سیدہ فاطمہ نال میرے نبی مشورہ کرن گئے ہیں تے سیدہ مسکرا کے خاموش ہو گئیاں. اللہ کے نبی علیہ السلام نے ہاں کر دی ہے. اللہ کے نبی علیہ السلام فرماتے ہیں بیٹیو رب کائنات نے مینوں حکم دیتا ہے اپنی دھی دا نکاح علی پاک نال کر دیواں. اللہ کے نبی نے حضرت علی نوں بلایا. لمبا واقعہ حضرت علی المرتضیٰ کو حق مہر واسطے بھی پیسے کوئی نہیں. حق مہر ادا کرنے والا عثمان ہے. کما پڑھنے والے ابو بکر و عمر میں نکاح ہو گیا. اور سنو سیدہ کی شان کیا ہے. اللہ کے نبی علیہ السلام نو اللہ نے پہلا نواں ساتھ کیتا. حضرت فاطمہ نو اللہ نے بیٹا دیتا. میرے نبی تشریف لے کے آئے ہیں تے آگے میرے علی مبارک ہوئے. اللہ نے تینوں بیٹا دیتا ہے. بیٹے دین والا کون ہے؟ بولیو کون ہے؟ دھیاں دینے والا کون ہے؟ پتر دین والا بھی اللہ تے دھیاں دین والا بھی. کسی بندے کا اختیار جوڑا دے تے پھر بھی چار کٹھے دے دے تے پھر بھی کڑی منڈا ملا کے دے دے تے پیچھے دان دے کر میرا بھائی نے دستا پیا سی اللہ نے بیٹی تے بیٹا جڑواں عطا کیتا ہے. اے خالق تے قادر کون ہے؟ اوے اچھی بولو. اوے اللہ دھیاں دی لین لا دے تے اونوں کوئی پوچھن والا. اللہ اکبر. میرے نبی فرماندے نے آخری باتاں میرے نبی فرماندے نے علی اللہ نے پتر دیتا ہے نام کی رکھے. فرمایا سونیا حلب نام رکھے جنگجو بہادر دلیر. میرے نبی فرماندے نے علی مینوں اللہ نے حکم دیتا ہے. حکم دینے والا کون ہے؟ اللہ نے حکم دیتا ہے. نبی علیہ السلام نے کھجور پکڑی ہے اپنے منہ اندر لائیے اور اپنا لعاب پاک ملا کے حضرت حسن کو گڑتی دیتی ہے. یہ کہہ لو گڑتی دین والا رسول اللہ صلی اللہ تے نام رکھن والا. کچھ بولے ہو نام رکھن والا. کسی دے پتر دا نام دادا جان رکھ دے نے. کسی دے پتر دا نام نانا جان رکھ دے نے. کسی دے بچے دا
امام صاحب رکھ دے نے میں قربان جاواں اے فاطمہ دے بچیاں دی شان ہے کہ جنہاں دے پتراں دے نام اللہ پہ رکھ دے اللہ نے دوسرا بیٹا دیتا میرے نبی نے گنتی دیتی ہے فرمایا فاطمہ نام کی رکھے حضرت علی المرتضیٰ فرماندے نے نام رکھے جعفر حضرت جعفر تیار کے نام تو میرے نبی فرماندے نے فاطمہ مینوں اللہ نے حکم دیتا ہے اللہ نے حکم دیتا ہے تو اس پتر کا نام حسین رکھ دیا اللہ کی زمین پہ پہلے یہ نام موجود کوئی نہیں یہ نام دسن والا بھی اللہ نام رکھن والا بھی اللہ کہ نبی علیہ السلام دے یہ دونوں نمازیں ٹرن لگ پے نے اور مسلمانوں آمینہ بلاد نمبر پاک کے خطبہ دے رہے ہیں کہ ٹردیاں لال رنگ کے جوتے پہنے ہوئے نے بندیاں دے گندیاں تے ہاتھ رکھ دے یہ دونوں شہزادے میرے نبی دے ممبر والا آ رہے ہیں ہائے میں قربان جاواں ایک دیکھتے دکان دے نبی دے پتر آ رہے ہیں آمینہ بلال فرماندے نے میرے کو آنا گیا میں ممبر چھٹیا ممبر چھٹ کے تمہوں سینے نہ لایا ایک دا مٹھا چومیا ایک دا گلا چومیا فرمایا صحابہ جنہ گلا چومے کربلا کے اندر شہید ہو جائے گا جنہ مٹھا چومے یہ میرا پتر حسن سردار آمینہ بلال فرماندے نے فاطمہ راضی ہو جا اللہ نے تینوں جنتیاں نوجوان عورتاں دا سردار بنائے اللہ نے تیرے پتراں جنت دے نوجواناں دا سردار بنایا ہے کون فاطمہ بنت رسول سیدہ تارا ہاتھ طیبہ سیدنا علی سیدہ فاطمہ اور حسنین کریمین نو لے کے دعا فرمائیے اللہ اے بھی میری اہل بیت نے انہاں تو بھی نجس پلیدگی دور کر دے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انہاں نو بھی چنگے طریقے نال پاک کر دے سیدنا علی اور سیدہ فاطمہ کسی گل دی وجہ تو آپس اندر ناراض ہو گئے اللہ دے نبی علیہ السلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا شکایت کر دیا نے کہ نبی علیہ السلام مسجد نبوی کے اندر آئے حضرت علی کچی زمین ہے اور مسجد نبوی کے سین کے اندر آرام فرما رہے آمینہ نگار علیہ السلام نے فرمایا اٹھ ابو تراب او مٹی دے باپ اٹھ سیدنا علی اٹھے فرمایا علی یاد رکھی جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دکھ دیتا اللہ دے نبی علیہ السلام اللہ اتنا پیار کرتے ہیں اپنی لاڈلی نال سجدہ روندیاں آئیاں تے آگیاں دیاں نے ابو علی پاک دوسرا نکاح کرنے لگے نے نبی علیہ السلام غصے دے اندر آئے فرمایا علی ایک بستر تے ایک مشرک دی بیٹی تے نال نبی دی بیٹی اکٹھیاں نہیں ہو سکتیاں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جب تک زندہ رہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ جب تک زندہ رہا حضرت علی نے دوسرا نکاح نہیں کیتا حضرت فاطمہ دی طبیعت ناساز ہے تے حضرت علی کول بیٹھے رو رہے تے سجدہ فرما دیا نے علی کیوں رونا ہے فرمایا نہیں فاطمہ تیرے
کرنا چاہتے ہو امامہ بنت زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم نہ نکاح کر لے ہو حضرت فاطمہ چلیاں گئیاں حضرت علی نے سیدہ فاطمہ دی وصیت کے مطابق حضرت امامہ نہ نکاح کیتا آخری واقعات میرا سلام میں سیدہ فاطمہ دا بچپن اللہ کے نبی علیہ السلام نے نواں نبوت کا اعلان کیتا ابو جہل مکے دا بے ایمان چوکری سردار میرے نبی نو طرح طرح دیا تکلیفاں پہنچان والا ہر وقت میرے نبی نو اذیت دینے دے معاملے دے اندر تیار رہندا ہے حضرت فاطمہ کھیلدیاں پیاں نے ابو جہل بے ایمان نے تھپڑ ماریا حضرت فاطمہ روٹیاں روندیاں آمینہ بلال علیہ السلام کو آئیاں تے آگیاں میاں نے مینوں ابو جہل نے ماریا مینوں بدلہ لے کے دو حضرت فاطمہ رو رہیاں نے میرے نبی نے سینے نہ لایا فرمایا نہیں فاطمہ نواں نبوت کا اعلان کیتا ہے میرے تے اپنے بھی دشمن بن گئے نے بیگانے دے دشمن نے فاطمہ صبر کرو تہاڈا بدلہ اللہ پاک لیں گے پر حضرت فاطمہ دا بچپن رویاں نے رو کے آندیاں نے ابو بدلہ لے کے دے دو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فاطمہ جا مکے کا چودھری ابو سفیان کو چلی گا کہ جا کے عقید نبی پاک دی بیٹیاں میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم میرے ابو نے بھیجے ہیں چاچا مینوں بدلہ لے کے دے دو اللہ کے نبی دی پیاری بیٹی ابو سفیان دے ڈیرے تے آئی ہے ابو سفیان اپنی تلوار صاحب پیا کر گئے کہ سیدہ نو ویکھیا اٹھ کے کھڑا ہو گیا اللہ محمد دی بیٹی آئی ہے صلی اللہ علیہ وسلم تے سیدہ دی اکھاں دے اندر آنسو ویکھیا تے اٹھا لیا سینے نال لاڑیا یہ بیٹی کیوں رونی ہے تیرے ابو دے نال ساڈی دشمنی ہوئے گی اختلاف ہوئے گا اپنی جگہ تے لیکن تیاں بیٹیاں ہوندیاں نے فاطمہ کیوں رونی ہے چاچا مینوں ابو جہل نے مارے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی ہے ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا اجے مسلمان نہیں ہویا اے ابو سفیان مکے دا سب نال وڈا سردار ہے تلوار نو ہاتھ دے اندر پکڑیا موڈیاں تے کمان لگی ہے ابو جہل بیت اللہ دے شہر دے اندر بیٹھا ہے جا کے اپنی کمان اتاری ابو جہل دے سر تے ماری ہے حضرت فاطمہ نے فرمایا نہیں دیے اگے بڑھ کے بے ایمان دے منہ تے تھپڑ مار حضرت فاطمہ فرماندیاں نے تھپڑ ماریا میرا رونا خوشی دے اندر بدل گیا میں مسکراتی آمینہ بلال کو رہیاں میرے نبی نے مینوں سینے نہ لایا کہ اللہ نے نبی مسکرا رہے نے فاطمہ اللہ اکبر اللہ کہیں ساتے روندی سا ہن آئی تے مسکرا رہے ہیں اللہ نے نبی دی پیاری لاڈلی بیوی ابو چاچے ابو سفیان نے بدلہ لے کے دینے والی اخیر کر دی ہے تو سیدہ مسکرا کے آندیاں نے ابو اور حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دیدہ جذبات دیکھے حضرت فاطمہ فرماندیاں نے ابو سفیان واسطے دعا کر دو ابو سفیان واسطے دعا کر دو اللہ ابو سفیان نو مسلمان کر دے میرے نبی نے ہاتھ اٹھائے نے صرف ابو سفیان واسطے نہیں بلکہ ابو سفیان دے گھرانے واسطے دعا کی ہے فتح مکہ کا موقع آیا محدثین فرماندے نے ابو سفیان دا کلمہ پڑھنا میرے نبی دی او دعا دا نتیجہ ہے جڑی فاطمہ نے میرے نبی کو کروائی ہے رضی اللہ تعالی عنہ اللہ جو بیان کی قیامت کی توفیق دے دوران گفتگو کو غلطی ہوگی کہ اللہ معاف فرما اللہ تیری عزت دا واسطہ تیری بزرگی دا واسطہ جب تک زندہ رکھی شانو نبی کریم دے خاندان دا اور نبی دے صحابہ دا غلام بنا کے دیتا کیوں جی انشاءاللہ اسی صحابہ دے بھی نوکراں تے اہل بیت دے بھی خدا زیارت کرا دیو جڑے نوکر ماشاءاللہ شان بکھرایا مینا دے لال دا شان بکھرایا مینا دے لال دا شان کوئی نہیں جگ
دی قسم اہل حدیثو تانوں اہل حدیث ہونا مبارک ہوے. وہ کہہ دیو آمین. اینی خوشی چنگی نہیں اچھی کو آمین. کیوں مبارک ہوے؟ اللہ نے جڑا مسلک تانوں دیتا ہے خدا دی قسم کسی ہور نوں نہیں دیتا. جنہ پیار نبی پاک نال اسی کرتے اللہ کی زمین تے ہور کوئی کرتا. اچھی بولو. اللہ دی عزت دی قسم بات سچی ہے. جاؤ پوری دنیا پھر لو بھابیاں تو علاوہ کوئی مائی دا لال تانوں سینے تے ہاتھ مار کے یہ نہیں کہے گا کہ نبی دی کوئی صحیح حدیث لے آ جے نام منا تے بھابی تے دور دی گل ہے مینوں مسلمان بھی نہ آکھے. کوئی کہے گا؟ او بولے تے سی رب دے بندے کو کہے گا؟ ایک جرأت اللہ نے اہل حدیث نو دتی ہے. اہل حدیث دا بزرگ بھی کہندا ہے لیا تے صحیح, جوان بھی کہندا ہے لیا تے صحیح, بچہ بھی کہندا ہے لیا تے صحیح, عورتاں بھی کہندیاں نے سمعنا و اطعنا. کہو انشاءاللہ. پھر کہو انشاءاللہ. ساڈے واسطے نبی دی ذات نال اگے کوئی ذات اگر ہے تے اللہ دی. ساڈے واسطے نبی دی بات نال اگے کوئی بات اگر ہے تے صرف اطاعت اللہ دی نال اس دے رسول دی. عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا, عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا. یا رب لک الحمد کما ینبغی